آج ربیع الاول دا چند چڑھ جانا ہے، سینے کھل جانے نے، پتہ لگ جانا ہے، گھر سج جانے نے، دل سج جانے نے، عاشقان جو مٹھنا وے اوے لوگو اے میلاد اسی منانا، اے تے آدم نے منایا، اے تے نوح نے منایا، اے تے عیسیٰ نے منایا، اے تے موسیٰ نے منایا۔ میں دلیل نہ گل کرنا چاہنا، حضرت آدم علیہ السلام اپنی قوم نو کٹھیاں کیتا، آکھیا لوگوں سن لو نبی آ رہا وے۔ حضرت یوسف آگے فرمایا سن لو حسن دا بادشاہ نبی آ رہا وے۔ حضرت عیسیٰ علیہ السلام آگے اے لوگوں نبی آ رہا وے۔ حضرت موسیٰ آگے آکھیا لوگوں سن لو نبی آ رہا وے۔ ہینڈل پر والیوں میں دسنا چاہنا وا اللہ دی قسم جن نبی بھی آندے رہے نے، تبلیغ کرتے رہے نے، کہندے رہے نے اوے لوگو نبی آ رہا وے، نبی آ رہا وے، نبی آ رہا وے۔ پر قربان جاواں سنی نہیں کہندے، سنی کی کردے نے 12 ربیع الاول دا دن آندا وے، سونے کپڑے پا لیندے نے، نبی دے نلین والا پیچ لا لیندے نے، ہتھاں وچ جھنڈے لے کے ایتھے بولنا جے، ہتھاں وچ جھنڈے لے کے گلیاں وچ جا کے نالے نعرے مار دے نے، نالے رولا پاندے نے، آندے لوگوں خوشیاں کرو سونا آیا گیا۔